پنجاب ضلع بہاولنگر دی تحصیل چشتیاں صوفیاء کرام دی تعلیمات تے اسلامی تبلیغ دے حوالے نال معروف۔ چشتیاں شریف دی بنیاد حضرت خواجہ تاج الدین سرکار رحمت اللہ علیہ چشتی، بابا فرید شکر گنج رحمت اللہ علیہ دے پوتے ہوراں نے 13ویں صدی دے وچ رکھی۔ علاقے وچ اسلام دی تبلیغ کیتی، دین دی خاطر لڑدیاں ہویاں شہید ہو گئے۔ آپ دا مزار وی چشتیاں شریف دے بہت وڈے قبرستان دے وچ۔ انہاں توں بعد 18ویں صدی حضرت خواجہ نور محمد مہاروی نے چشتیاں شریف نوں اپنا مرکز بنایا۔ انہاں دا تعلق چشتیہ سلسلے دے نال سی۔ انہاں دے مریدین پنجاب دے وچ تے سندھ دے وچ بہت زیادہ نیں۔ قبائلی لحاظ دے نال مقامی قبائل جیہڑے نیں، انہاں دے وچ کھرل، راجپوت، جٹ، ارائیں، لکھویرے، بٹیرے، متیانے تے انہاں دے نال نال مہاروی۔ 1947 دی ونڈ توں بعد اس علاقے دے وچ مہاجرین وی کافی آن کے رہے نیں۔ روحانی مرکز خواجہ تاج الدین چشتی رحمت اللہ علیہ، بابا نور محمد مہاروی، بابا کالیے شاہ، ایہہ تن دربار بہت شہرت رکھدے نیں۔ اس شہر دا سب توں وڈا قبرستان، شک نہیں، ایشیا دا سب توں وڈا قبرستان ہووے۔ سیاست دے حوالے دے نال ایہدے چ اک ایم این اے، دو ایم پی اے۔ ایم این اے احسان الحق باجوہ، جٹ برادری دے نال تعلق۔ ایم پی اے زاہد اکرم 2013 توں مسلسل جتدے آ رہے نیں، ارائیں برادری دے نال تعلق۔ تے تیسرا ایم این اے، جیہڑی ایم این اے صاحبہ ایتھے نیں، ثریا سلطانہ، آزاد امیدوار سن، ملک برادری دے نال تعلق۔ ایہہ چھوٹا جیہا تعارف سی میرے شہر دا۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو، آباد رہو۔ اگر کسے نے آپدے شہر the video اس طرح بنواؤنی، مینوں شہر دا تعارف کوئی تھوڑا سینڈ کر دیوے تے میں انشاءاللہ اوتے ویڈیو بنا دیاں گا۔ میرے فیس بک پیج نوں فالو کر لیا کرو، یوٹیوب تے میرا چینل پنجابی ڈیرہ، اوہنوں سبسکرائب کر لیا کرو۔ اللہ تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اللہ حافظ۔